اتنی رنی ہے جنہیں تسبیح دا دھاگا ٹوٹ پوئے تے موتی واری واری دے نال ڈھاندے پے ہون گردے پے ہون حضرت بشیری ایمیں روحن لگ گئی ہے جناب حضرت امام حسین پاک نے فرمانے ہو بی بی تو دا خوش تھی نیا آج دیکھو آزادی میں لگئی ہے لیکن تو روڑ کیوں لگ گئی ہے غمغین کیوں تھی گئی ہے پریشان کیوں تھی گئی ہے حضرت بی بی شیری رو کے عرض کریں دی اے زہرا دا کھیر پیمڑ والا اے زہرا دی جھولی دے اندر کھیڑن والا سنو آج میری ساری دے ساری کیتی کرتی لڑ گئی ہے میری محنت ساری دے پانی پھر گئے کیوں فرمایا میں دا سوچی بتی آمی جتن قیامت نہیں ہو سی میدان معاشر ہو سی ات نبی موجود ہو سن صدیق موجود ہو سن ات ولید کتب دے غوث دے ابدالی موجود ہو سن اللہ کریم نے اپنے ایک ایک بندے کو پوچھنے دس میں رب واسطے کیا کہنا ہے کوئی نمازاں دے تحفے پیش کرے سی کوئی قرآن دی تلاوت دے تحفے پیش کرے سی کوئی حج عمرے دے تحفے پیش کرے سی جتا میری باری آمنی آئی اللہ کریم نے پوچھنا او شیری میں جو تے کو دنیا دے بھیجا دس تو میں رب کی تے کیا تحفہ کھین کے آئی ہے میں عرض کر رہا یا اللہ ساری کے ناتا خالق و مالک میرے کول نمازاں والا تحفہ نہیں حج عمرے والا تحفہ نہیں صدقے خیرات والا تحفہ نہیں قولی تے فعلی تے مالی عبادت والا کوئی تحفہ نہیں سونے اگر میں تحفہ کے نہیں آتا تیرے سونے نبی دی آل اولاد دی محبت کھن کے آئی فرمایا سونا حسین میں رب دی عدالت کے اندر یہ عرض کرا ربا میں دنیا دے رہ کے تیرے نبی دی آل اولاد خاتون جنتی نوح دے گھر کے اندر برتن دھوئی دی رہیاں جھاڑو دے دی رہیاں غلامی کرے دی رہ گیاں سوائے تیرے نبی دی آل اولاد دی محبت میرے پلے دیا کچھ نہیں حالانکہ بی بی بے نماز نہیں یہ نہیں ہو سکتا کہ حسین دے گھر کے اندر رہن والی بی بی بے نماز ہوئے ہو ہی نہیں سکتا لیکن محبت تقوی رب کے سامنے